لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد حضرات ذی وقار اللہ دا قرب حاصل کرن دے واسطے او دی انوار و تجلیات دی اور او دی رحمت دی بارش سمیٹن واسطے بھئی صفحے چ ہو جانا مہربانی کر. یسر بھائی جڑے دوست آندے نے انہاں دی خدمت چرچ کرو جی صفحہ چ بیٹھن. اے بچیاں نوں بالکل آخری صف تے بیٹھے دیوار نال چلے جاؤ. شاباش. حضرات محترم، عبادت دی چاشنی لین واسطے اللہ دا قرب حاصل کرن واسطے یہ ضروری ہے کہ بندے دا دل پاک ہوئے. بندے دا دل پاک ہوئے. او دا دل حسد، نفرت، بغض، کینہ، ہر او پلیدی کہ جیڑی رب دے قرب وچ رکاوٹ ہے انہوں دل وچوں کڈے اور اپنے دل نو پاک کرے، دل دی پاکیزگی حاصل کرے. تو دوستان عزیز، دل دی پاکیزگی جڑی ہے او پانی پر سٹن نال نہیں ملدی. دل دی پاکیزگی جڑی ہے عطر تے پرفیوم لان نال نہیں ملدی. دل ادو پاک ہوندا ہے جدو زبان تے دل دوویں رل کے ذکر خدا کرن. ذکر خدا کرن. اور جدو اسی زندگی دا ایک ایک سانس اللہ دے ذکر دی خاطر اسی وقف کر دیاں گے، اٹھ دے بیٹھ دے چل دے پھر دے، اسی تمام تر معاملات نو چھوڑ کے فقط اپنے آپ نو ذکر الہی واسطے اسی وقف کر دیاں گے، تو یقین منو ساڈا ظاہر بھی پاک ہو جائے گا، ساڈا باطن بھی پاک ہو جائے گا. اللہ فرماتا ہے وَذَكَرَ
اسم ربہ فصلی، جنہاں نے دل دی پاکی حاصل کرن تو بعد اللہ فرماندا ہے میری نماز پڑھی، بندہ سارا دن عبادت اور ریاضت کرتا رہے، تسبیح و تحلیل بیان کرتا رہے، لیکن نمازی نہ ہوئے، بات سمجھ آ رہی تھی، لیکن نمازی نہ ہوئے، او دا کوئی حج، او دی کوئی عبادت، او دی کوئی ریاضت اتنی دیر تک اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں جب تک وہ نماز پنجگانہ دا پابند نہیں ہو جائے۔ تو حضرات دی وقار نماز بھی تواڈی ادو قبول ہے کہ جدو تواڈے دل دی پاکیزگی ہوے گی، دل دے اندر خدا دا نور ہوئے گا، او دا قرب ہوئے گا۔ تو میں عرض کر چکے ہیں خدا دا قرب حاصل کرن واسطے بندے نو ذکر الہی دا سہارا لینا چاہیے ہے۔ انج تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا افضل الذکر لا الہ الا اللہ محمد الرسول اللہ، میرے آقا نے فرمایا سب تو افضل ذکر لا الہ الا اللہ، اور پھر بہت بڑا ذکر بسم اللہ ہے، بہت بڑا ذکر بسم اللہ، جنہوں اسی اہمیت ہی اپنی زندگی وچ نہیں دیندے، جنہوں اسی اہمیت ہی نہیں دیندے۔ حضرات دی وقار اللہ کریم نے حضرت داؤد علیہ السلام نو زبور عطا فرمائی، حضرت موسیٰ علیہ السلام نو، حضرت عیسیٰ علیہ السلام نو توریت اور انجیل عطا فرمائی، اور میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے قرآن عطا فرمایا۔ اور یاد رکھنا زبور دے اندر، توریت دے اندر، انجیل دے اندر کچھ شیاطین نے، شیطانہ نے رل کے رد و بدل کر دیتا، لیکن یاد رکھنا جی میں کتاباں دے اندر قرآن افضل ہے، انج نبیاں وچ مدینے دا تاجدار افضل ہے۔ ساریاں کتاباں وچ رد و بدل ہوتا آیا، نبیاں نو اللہ نے بڑیاں شانہ دیتیاں، پر جدو محبوب دی واری آئی نا تو اللہ کریم نے سارے نبیاں دیاں فضیلتاں جتنیاں نبیاں نو دیتیاں سن ساریاں اٹھا کے تے محبوب دی جھولی وچ رکھ دیتیاں۔ تو جدو نبیاں نو کتاباں دیتیاں تو پھر جدو قرآن دی واری آئی تو اللہ نے تمام کتاباں اور صحیفیاں دے علوم جڑے سن، علم جڑے سن اٹھا کے تے اللہ نے قرآن میں رکھ دیتے ہیں۔ کتاباں میں قرآن افضل ہے، نبیاں میں مدینے دا تاجدار افضل ہے۔ تو حضرات دی وقار یہی وجہ ہے کہ تمام کتاباں نو بدل دیتا گیا، لیکن قرآن نہیں بدلا۔ قرآن کیوں نہیں بدلیا کہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اللہ نے فرمایا قرآن نو محبوب نازل بھی میں ہی کیتا ہے تو ایدہ محافظ بھی میں آپ ہی ہے، ایدہ محافظ بھی میں آپ ہاں۔ تو حضرات ساریاں کتاباں میں تبدیلی آ گئی، لیکن جیڑی کلام اللہ نے اپنے محبوب تے نازل فرمائی او دے وچ تبدیلی نہ آئی ہے تے نہ آوے گی۔ کیوں کہ اس ذکر دا، اس قرآن دا، اس کتاب دا محافظ کوئی امیر یا مولوی یا پیر یا وزیر نہیں، اس کتاب دا محافظ اللہ ہے، خدا دی ذات ہے۔ تو حضرات دی وقار تو میں بات عرض کر رہا ہوں، تمام کتاباں دے علوم جڑے نے وہ قرآن وچ رکھے گئے، تے قرآن دا علم سورت فاتحہ وچ رکھیا گیا۔ توجہ ہے جی، قرآن دا علم سورہ جناب والی سورہ فاتحہ دے اندر رکھیا گیا، اور سورہ فاتحہ دا سارا علم اللہ نے بسم اللہ شریف وچ رکھیا، اور بسم اللہ شریف دا سارا علم اللہ نے بسم اللہ دی با وچ رکھیا، اور بسم اللہ دی با دا سارا علم بسم اللہ دے با دے نقطے وچ رکھیا۔ اور سیدنا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں لوگوں جیڑا با بسم اللہ دے با دے تھلے نقطہ ہے نا وہ کوئی اور نہیں، وہ میں مولا علی ہاں۔
میں مولا علی ہاں۔ تو حضرات عزیز وقار اج تھوڑے جے وقت دے وچ میں تواڈے سامنے ہی عرض کراں گا کہ صرف بسم اللہ شریف دی فضیلت کی ہے نہیں، اگر زبان ساتھ دیندی ہے طبیعت دا تو سبحان اللہ کہن نال بندے دی چدرا کٹ دی نہیں، ود جلدی ہے ڈٹ کے ذرا کہہ دو سبحان اللہ۔ حضرات عزیز وقار تو میں بات عرض کر رہا کہ بسم اللہ شریف دی فضیلت کی ہے، اس ذکر دا جناب والی مقام کی ہے۔ تو جناب والی میاں صاحب فرما دینے اول حمد ثنا جو مالک ہر دا اس دا نام جتارن والا تے کسے میدان نہیں ہر سارے نہ پڑھنا میرے نال کوئی ضروری نہیں، بزرگاں نو میں کدی بھی نہیں کیا تے نہ میں کدی آنا، میں صرف نوجواناں نو آنا ہونا تے ہولی پڑھن والے نو معافی ہے، کوئی نہیں ضرورت انہوں پڑھن دی، او پڑھیا جے میرے نال تے جڑا اچھا پڑھ سکے، پڑھیا جے ذرا میرے نال محبت دے نال اول حمد ثنا سلامت رہو اول حمد آواز ہے ثنا الہی جو مالک ہر دا اس دا ایمان ہو آکھو اس دا نام بات اسی نہیں آکھو جتارن والا اس دا نام والا۔ اس جملے تے جدا عقیدہ جتنا پختائیوں میں اتنے زور نہ لا کیا جے اس دا نام جتار تے کسے میدان نہیں ہر۔ آئیے ذرا سنیے جناب والی کریم آقا علیہ السلام نے فرمایا یاد رکھنا میری امت ہر جائز کم کرن لگیاں بسم اللہ شریف پڑھ لیا کرو، فرمایا ہر جائز کم کرن لگیاں بسم اللہ شریف پڑھیا کرو، فرمایا جڑا بندہ جائز کم کرن لگیاں بسم اللہ نہیں پڑھے گا وہ دا کم کدے بھی پایا تکمیل تک نہیں پہنچ سکے گا، وہ دا کم کدے بھی مکمل نہیں ہو سکے گا، وہ دا کم جناب والی میرے کریم آقا نے فرمایا ادھورا رہ جائے گا۔ عرض کیتی آقا اگر کم شروع کرن لگیا بسم اللہ پڑھنی یاد نہ رہی ہوئے تو آقا کی کریے، فرمایا جتھے یاد آ جائے، فرمایا جتھے یاد آ جائے فرمایا اوتھے ہی پڑھ لیا کرو۔ آقا پھر جتھے یاد آ جائے اوتھے کیویں پڑھنی ہے؟ میرے آقا نے فرمایا اوتھے جو پڑھیا کرو بسم اللہ من اولی و آخری۔ میرے آقا نے فرمایا اللہ اپنی رحمت بھی فرما دے گا، اللہ کم وچ برکت بھی فرما دے گا۔ اول حمد ثنا حضرات ذرا توجہ
نہیں بھائی جب تک کہ تیسری صف مکمل نہیں ہونی تے اونی دیر تک تساں صفاں جی بیٹھنا مہربانی جی اے تھوڑا جہا اگلی صف چھوڑ دیا جائے اٹھو بھائی تسی پچھلا دو وہ صف خالی یار یہ واسطے تو انتظامیہ ہوں کوئی تنخواہ تو بندہ نہیں نہ رکھ سکتی کہ جڑا ہر جمعے صفاں درست کرائے گا مینوں بھی 8 سال اور چلے نے تہاڈیاں صفاں درست کراتے ہیں حضرات ذی وقار جناب والی میں بات ایک باری دور نظر سارے کہہ دو سبحان اللہ حضرات ذی وقار جناب والی میں بات عرض کر رہی ہوں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سرکار نے فرمایا جڑا بندہ ہر جائز کم بسم اللہ دے نال نہیں کرے گا او دا کم نامکمل رہ جائے گا او دا کم ادھورا رہ جائے گا آؤ ذرا سنیا جے ہر بندے دے نال ایک شیطان ہوندا ہے چاہے وہ کافر ہے چاہے جنابی والی وہ مسلمان ہے ہر بندے دے نال ایک شیطان ہوندا ہے ایک دن ایک مسلمان دے نال جڑا شیطان سی او دی ملاقات ہوئی کافر دا جڑا شیطان سی او دے نال اے دا راوی کون ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وہ صحابی رسول نے جدا بڑا مقام ہے جدی بڑی شان ہے حضرت ابو ہریرہ فرماندے نے ایک شیطان جڑا مسلمان دے نال ہے او دی ملاقات ہوئی کافر جڑا شیطان تھی او دے نال جڑا شیطان ہے او دوواں شیطاناں دی ملاقات ہوئی جڑا مسلمان دے نال سی او جناب والی بڑا پتلا جیا بڑا ماڑا جیا سکا جیا تے جڑا کافر دے نال سی او بڑا پلیا ہویا سی بڑا صحت مند جڑا کافر دا شیطان ہے صحابی رسول بیان فرما رہے ہیں جڑا جناب والی کافر دا شیطان ہے وہ کہنے لگا مسلمان دے شیطان نو آدھے ذرائے دس تو بڑا ماڑا ہے تو بڑا پتلا ہے تیرے پلے تے شے کوئی نہیں انہیں کیا بیلیا میں کیسے بندے دے نال رہنا وہ جیڑا جیڑا کم کر دے پہلو بسم اللہ پڑھ دے تے جناب والی روٹی کھان لگ جائے تے پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم انہیں کیا جناب والی او جڑا بسم اللہ شریف پڑھ دے کھانا کھان لگیاں کہ میں اتھو دوڑ جانا او دے کھانے کے اندر برکت آ جاتی ہے اور رج جاندے میں بھکھا رہ جانا جدو پانی پین لگ جائے پھر پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم اور رج جاندے او دی پیاس بجھ جاتی ہے تے میں پیاسا رہ جانا انہیں آکیا تیرے وال بڑے بکھرے نے تیرے وال بڑے جنابی والی کھل رہے ہوئے نے انہیں آکیا میرے وال تا کھل رہے نے وہ جدو سر تے تیل مسلمان لان لگ دے وہ تو بھی بسم اللہ شریف پڑھ لیں دے وہ دے وال سمر جاندے نے میرے وال بکھر جاندے نے انہیں آکیا جدو کپڑے پان لگ دے نوا لباس پان لگ دے وہ تو بھی آتا ہے بسم اللہ الرحمن الرحیم تکبیر نعرہ رسالت انہیں آکیا جنابی والی وہ تو بھی بسم اللہ پڑھ جائے ڈاکٹر صاحب کدھر تشریف لے گئے ایک باری نعرہ رسالت مارو میرے بال میں ذرا آواز کٹ کئی بندے اچھا سن دیں یا رسول اللہ دا ادو مقام پتہ لگے گا جدو قبر آئے گی پھر جدو بندہ تنہا ہوئے گا پھر انہیں یاد آئے گا کہ میں دنیا دے تو چوپی وٹی رکھی تھی پر یہ مقام کی ہے جدو ماں تے پیو چھڑ جان گے نا ادو مدینے دا تاجدار تیرے کام آئے گا حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا نعرہ رسالت حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا
وہ کہن لگا میں تے کیسے بندے دے نال رہنا جڑا روٹی کھان لگیا نہ بسم اللہ پڑھ دے تے میں ہی رجنا بھوکا رہ جاندا ہے جڑا پانی پین لگیا بسم اللہ شریف نہیں پڑھدا میری پیاس بجھدی ہے وہ جناب والی پیاسا ہی رہ جاندا ہے کپڑے پان لگیا انہیں کبھی بسم اللہ شریف نہیں پڑھی میں کجیا جانا وہ جناب والی ننگئی رہ جاندا ہے توجہ دے نال سنیا جے بسم اللہ شریف دی جناب والی کتنی برکت ہے بسم اللہ شریف دی کتنی شان ہے ایک صحابی رسول نے میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فداک امی و ابی سونیا میرے ماں باپ آپ تے قربان جاؤں آقا جب میں روٹی کھان بینا میں کھانا چنگا کھا لینا لیکن پھر بھی میں بھوکا ہی رہ جانا جامعہ مسجد ریاض الجنہ وچ بیٹھن والے ہو امام الانبیاء تے غلاموں میرے کریم آقا نے فرمایا صحابی کی کہنا چاہ رہے ہیں عرض کیتی آقا جب میں کھانا کھا لینا پھر بھی میری بھوک باقی رہ جاتی ہے میرے آقا نے فرمایا ایدیاں دو ہی وجہ ہو سکدیاں نے آقا کیڑی وجہ ہو سکتی ہے فرمایا یا تے تو کلا بہ کے کھانا ہے تے یا بسم اللہ شریف نہیں ہو پڑھدا آقا آپ حکم فرما دیو فرمایا جدوں بھی کھانا کھان لگے اڈیک لیا کر تیرا کوئی کلمہ پڑھن والا بھائی آ جائے تیرے نال بہ کے کھا لوے فرمایا پھر بھی کھانے میں برکت آ جائے گی جے کوئی نہ آوے تے بسم اللہ شریف ضرور پڑھیا کر پھر بھی برکت آ جائے گی آقا پھر کی ہوے گا فرمایا جیڑا بندہ بسم اللہ شریف پڑھ کے کھانا کھاندے یا پانی پیندے جیڑا لقمہ دے اندر جائے گا وہ جائے گا تے اناج دا جی نہیں حلق وچوں اترے گا وہ خدا دا نور بندا جائے گا جب خدا دا نور بن جائے گا پھر نماز پڑھے گا وہ دے وچ بھی دل لگے گا جب قرآن پڑھے گا تے وہ دے وچ بھی دل لگے گا اچھا نعرہ مار محبت دے نال یا رسول فرمایا جیڑا بسم اللہ شریف پڑھے گا پڑھیا جے ذرا اول حمد نہ سارے نہ پڑھو پر جنہ پڑھنا ایک ہو کے پڑھو محبت دے نال جیڑا نہیں پڑھے گا کوئی گناہ نہیں پر یاد رکھنا جیڑا پڑھے گا ثواب ضرور ہے ذوق دی خاطر میں پڑھا رہے ہیں محبت دے نال ذرا آکھنا اول حمد صلاح تے جو مالک ہر کوئی اس دا نام جدارن نانا مینو یقین ہے کہ جتنے مسجد وچ بیٹھے ہو سارے دا ایمان ہے یقین ہے کہ خدا دا نام لئیے مصیبتاں ٹل جاندیاں نے پریشانیاں ٹل جاندیاں نے لیکن دوستو یاد رکھنا میں اس بندے نو دعوت دینا جدا کتنا یقین پختہ ہے اتنے ذوق دے نال اتنی محبت دے نال اتنی بلند آواز دے نال پڑھیا جے اس دا نام جتا تے کسے میدان نہیں آئیے ذرا سنیے جناب والی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلیاں نہ کھایا کر سیدھا کہ روٹی اگے تر لوی کوئی بندہ ہوں بھی روٹی لپیٹ چھڑی دی انہوں اگے ہے کنی
اتو تو آ گیا پر تو کاش تو مدینے دے تاجدار دے فرمان تے عمل کیتا ہوندا حضور فرمایا جے تو اگے دو نال راجنا ہے نا تے تو کسے نو نال بہا کے کھوا جے ایک نال نہ راجے تے تاں گل نہیں آئیے ذرا سنیے جناب والی بسم اللہ شریف دی برکت حضرت عیسیٰ علی نبینا علیہ السلام آپ دا جناب والی گزر قبرستان دے وچوں دی ہویا آپ نے دیکھیا جناب والی ایک بندے ایک قبر دی اندر قبر والے نو عذاب پیا ہوندا ہے خدا دی قسم جامعہ مسجد ریاض الجنہ میں بیٹھن والے امام الانبیاء دے غلام طلب جان گے آپ نے دیکھیا قبر والے نو عذاب پیا ہوندا ہے دیکھ کے اگے چلے گئے اے جملہ یاد رکھیا جے دیکھ کے اگے چلے گئے پھر دہرا لیا جے دیکھ کے اگے چلے گئے خدا دی قسم ہے اے تے عیسیٰ نبی ہے جڑا اپنے امتی نو عذاب ہوندیاں ویکھ کے اگے ٹر گیا لیکن کدے میرے تے تواڈے کریم آقا علیہ السلام سرکار گزر میرے آقا دا ہوندا سرکار ویکھ لیندے میرے امتی نو عذاب پیا ہوندا ہے خدا دی قسم ہے میرا ایمان ہے میرا کملی والا ہونی دیر تک ایک پیر بھی امانہ پٹدا جب تک امتی دی بخشش نہ کروا ہونی دیر تک جناب والی میرے کریم آقا علیہ السلام سرکار ایک پیر بھی اگے نہ کر دے کیونکہ جڑے کہندے سی مران گے نال تیرے آجیو نامی بازیاں جڑے ترس دے شیتی دن راتی آجیو نامی باریاں ماریاں نی جدو چمن وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڑا ریانی محمد بٹیا جھوٹا ہے جگ سارا تے سچیاں کملی والے دیاں جڑے ویلے جناب والی عیسیٰ علیہ السلام دا گزر ہویا آپ نے دیکھا قبر والے نو واپس آئے ہفتے بعد آئے دیہڑی بعد آئے یا مہینے بعد آئے تے جناب والی اوہی قبر تے اتے رب دی رحمت پئی برس دیئے اسے قبر تے رب دی رحمت پئی برس دیئے عرض کیتی ہے رب العالمین احکم الحاکمین تو مالک خالق رب العالمین یا اللہ ذرا یہ تے فرما دے کہ اے جڑا معاملہ کیے جدوں میں گزر کے گیا سان اس قبر تے عذاب مسلط سی اس قبر والے نو مارا پیاں پیندیاں سن پر جدوں میں واپس آیا تے جناب والی اس قبر تے تیری رحمت پئی برس دیئے تیری رحمت دیاں بارشاں پیاں ہوندیاں نے آواز آئی پیارے عیسیٰ علیہ السلام جی مولا آواز آئی پیارے روح اللہ جی مولا پیارے کلمت اللہ جی مولا فرمایا آج جڑا بندہ قبر والا ہے اے بڑا گناہگار سی بڑا سیاکار سی بڑا بد کردار سی بڑا بد مال سی اے جدوں
قبر وچ چلا گیا اللہ نے جان والے دی عورت دی جھولی دی اندر اللہ فرما رہا پیارے عیسیٰ میرا کرم ہویا ایک عورت دی جھولی دی اندر بیٹا آ گیا وقت گزردا گیا عورتوں دی پرورش کر دی گئی عورت جناب والی انہوں پال دی پوس دی رہی جدو بچہ چلن پھرن دے قابل ہویا ایدی ماں علم سکھانا نے کو لے گئی انہیں آکیا یا پترا چلیے جنہوں سمجھ آ جائے لوگ نے جواب دیا جائے آواز آئی پیارے عیسیٰ جی میرے مولا ایدی عورت جدو بچے نو لے کے علم سکھانا لیا کل گئی انہیں جاندی آکیا فرمایا پترا پر بسم اللہ الرحمن الرحیم پھر ایک باری لوگ نے کہا دو سبحان اللہ انہیں فرمایا بیٹا پڑھ بسم اللہ آواز عیسیٰ منوے دس اور جدہ بال زمین دے اٹھے میرا نام لوے میں دے پیونو زمین دے جذاب کیوے دے دے جدہ بال اتنے پیار دے نال زمین دے اٹھے میرا نام لوے میں دے باپ نو قبر وچ عذاب کیویں دے دیا ایمانداری نال دسو کہ جدہ بچہ خالی بسم اللہ پڑھے سبحان اللہ کہ اللہ دی قسم ثواب لگدا کیا چھوڑو سارے اس مسجد تے ماحول ہی بڑا اللہ تو انہوں دو ایسی لا کے دیتے ہیں سکون نال بوے ایڈا بھی سکون نہیں ہونا چاہیے کہ بندہ زبان نو بھی نال سکون دے کے بیٹھ جائے ڈٹ کے ایک باری ذرا دعا کر کہہ دو سبحان اللہ جڑے ویلے جناب والی جڑا بال بسم اللہ پڑھے جڑا بال بسم اللہ پڑھے اللہ او دے باپ نو بخش دے دے تے جنہ دے بالاں دے سینے دے اندر الف تو لے کے والناس دی سین دا قرآن ہوئے اللہ او دے ماں باپ نو سنو ایک اور میرے آقا دا فرمان میرے کریم آقا علیہ السلام بھی فرمایا جیڑا بچہ اپنے استاد کو پڑھن جانا ہے استاد انہوں جدوں آنا ہے بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم جدوں جناب والی بچہ بسم اللہ شریف پڑھ جائے اللہ فرماتا فرشتے ہو جی مولا اللہ فرماتا ہے انہوں جن نے بسم اللہ پڑھائی ہے انہوں بھی بخش دیو تے جیڑی ماں تے جیڑے پیو نے کرو پڑھن پہ دیئے انہوں بھی بخش دیو ایمانداری دے نال دسو وہ جیڑی بسم اللہ دا اتنا مقام ہے ایک قرآن دی ایک آیت دا ایک حصہ ہے کہ بسم اللہ شریف دا اتنا مقام ہے تے دسو پھر پورے قرآن دا کتنا مقام ہوئے گا جب قرآن دا اتنا مقام ہے تو جدے تے قرآن نازل ہویا اس محمد دا کتنا مقام صلی اللہ علیہ وآلہ وسلم تو دوستان عزیز امام چونکہ لسٹ بڑی لمبی ہے لیکن وقت نے امام فخر الدین رازی نے لکھیا آپ فرماتے ہیں جس مکان دے باہر بسم اللہ شریف لکھی ہوئے گی وہ ہر مصیبت تو بچیا رہے گا ہاں جی ہر مصیبت تو آپ نے فرمایا وہ بچیا رہے گا اور جدوں کوئی میت ہو جائے اللہ اکبر تو جڑے بڑے جناب والی انہوں غسل دے لیا جائے میت نو جناب والی کفن پہنا لیا جائے ایک کم کفن پہنان تو پہلے میں او کہڑا جدو دنیا تو کوئی چلا جائے او دے پیشانی ادھر میرے والے دیکھنا او دے متھے دے اتے جناب والی بسم اللہ شریف لکھ دے ہو اچھا کہہ دو میں سمجھا میں کیوں لکھنی ہے جناب والی کوئی قلم نہیں لینی کوئی پین نہیں لینا کوئی وٹا کوئی چاک مٹی کوئی شے نہیں لینی آئی انگلی دے نال
دی پیشانی تے لکھ دیو بسم اللہ الرحمن الرحیم، او دے متھے تے بسم اللہ لکھ دیو، تے کفن پوان تو پہلے انگلی دے نال او دے سینے تے لکھ دیو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جب جناب والی قبر وچ جائے گا فرشتے حساب لین آن گے، ایک آکھے گا حساب لے، دوجا آکھے گا کیویں لواں، وہ آکھے گا حساب لے، وہ آکھے گا کیویں لواں، وہ آکھے گا پوچھدا کیوں نہیں، آکھے گا کیویں پوچھاں، وہ آندا وجہ کی ہے، وہ آندا ویکھ تے صحیح، وہ دے متھے تے بسم اللہ لکھیا، سینے تے کلمہ لکھیا ہویا، سینے تے کلمہ لکھیا۔ اور یاد رکھو اے بسم اللہ شریف دی برکت ہے، اٹھ دیاں بیٹھ دیاں چل دیاں پھر دیاں۔ ایک صحابی نے عرض کی تھی آقا دعا فرماؤ اللہ میرے گناہ معاف کر دے، ایک باری سارے آنکھوں ہاں، کوئی پھڑن تے نہیں آیا، کوئی نہیں آئے گا، پھر ایک باری ڈٹ کے آنکھوں سبحان اللہ۔ عرض کی تھی آقا دعا فرماؤ ہاں جی اپنے مقبول سے اور میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کدھر آئے؟ عرض کی تھی آقا دعا فرماؤ اللہ میرے گناہ معاف فرما دے۔ میرے آقا نے فرمایا بسم اللہ شریف پڑھیا کر، خدا دی قسم میں تڑپ جاؤ گے۔ میرے آقا نے فرمایا بسم اللہ شریف پڑھیا کر، عرض کی تھی آقا بس؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صحابی خالی پڑھیا کر بسم اللہ الرحمن الرحیم، آقا پھر کی ہونے گا؟ فرمایا خدا تیرے پلے ایک بھی گناہ نہیں رہن دے گا، قبر چ جائے گا فرشتے حساب نہیں لین گے، جنت وال ٹرے گا، اپنے آپ جنت دے دروازے کھل دے جان گے، اپنے آپ جنت دے دروازے کھل دے جان گے۔ تو دوستان عزیز آؤ پھر زندگی دا معمول بنا لو، ہر جائز کم کرن لگیا، گھٹ تولن لگیا بسم اللہ شریف نہیں پڑھنی، شراب پین لگیا بسم اللہ شریف پڑھنا کفر ہے، گناہ کرن کوئی ایسا کام کرن لگیا بسم اللہ شریف پڑھنا کفر ہے۔ ہر جائز کام کیتے ہیں شروع کرن تو پہلو بسم اللہ شریف تسی پڑھو تے برکت تے رحمت اللہ فرما دے گا۔ اور میں دعا گو ہاں کہ میرے ساڈے بزرگ ملک مقبول صاحب میرے تے علم وچ نہیں، اور 2-4 دن تو گھر وچ کوئی نہیں، جتھے بھی نے میرا اللہ اپنے محبوب دے جوڑیاں دا صدقہ مال و جان دی حفاظت فرمائے، اللہ اپنی حفظ و امان وچ رکھے۔ دعا فرمانا کہ واپس جلد از جلد اپنی منزل مقصود تے صحت دے نال لمبی زندگی دے نال پہنچ جان، اللہ انہاں دے مال و جان دی حفاظت فرمائے۔ وما علینا الا البلاغ۔